بسم اللہ الرحمن الرحیم نن سپریم کورٹ کے دفاٹا مرجر خلاف چکم کیس ہو آگے فیم سماعت ہو الحمدللہ اللہ پاک مڈیرا حیا وسا تلا ڈیر اچھے طریقے سر پیشی ووش والا آگے کے صوبائی گورنمنٹ سے اعتراض نے جمع کرلو اچھا اعتراض نے اوچت کرلو چی آگے دے پارا ایمو وکیل صاحب آگا ٹائم سرا جواب ویر کر اس آگے دے پارا کنزائن سٹیٹمنٹ وقت ہے دا تو ان شاء اللہ آغا دا چنما دا نیکسٹ ڈیٹ کے بو آگو خپل طرف نے تفصیلی جواب جمع کئی اور مو بہ ہم چکم آگو اعتراضات اچت کری دی آگے اعتراضات و مو ویرتا جواب ویر کر دے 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 کے بیا و بل و مشورہ ایمو دا جاوید اقبال بھائی ویر کر لا آگے شہر مو دا ٹول فاٹا یو گرینڈ فاٹا یو دا جناح کنونشن سینٹر کی یو کنونشن آگا کو منعقد کو چاہے ٹول قبائل ہو چاہے آگے کے مو اسلام آباد لا دا میسج ویر کو چاہے دا کم پروسیڈنگ چی کم سے شیوی دا کم طریقہ کار شوی دا دا غلط شوی دا غیر آئینی دا غیر قانونی دا و دا دے واپس کرلے شی امو دے واپس پا پس سٹیٹس باندے بحال کرلے شی دیرہ مننہ جی اللہ مدیر جی.